نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی حسینیت زندہ باد۔ ہر ممبر تے آدھا رہنا، اگر حسینیت زندہ ہے تو تساں اساں بھی زندہ ہیں۔ بواز بلند حسینیت زندہ باد، یزیدیت آل محمد دے دشمنہ تے لعنت۔ ایک صلوات پڑھ چھوڑو بواز بلند، اللہم ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولا ونعم النصیر۔ اللہم نور قلوبنا بولایت آل محمد صلوات۔ الصلاة والسلام علی رحمت للعالمین، حبیب الہ العالمین، اشرف الانبیاء والمرسلین، ابو القاسم المصطفى محمد، وعلى سید المطہرین و امام المظفرین و الشجاع الغضنفر، والد شبیر و شبار، مولا کمبر و مقداد، سلیمان و عبازار، فاتح الأحد والخیبر والبدر، بیر العلم والحنین، امیر المومنین علی ابن ابی طالب صلوات، وعلى آلہ الذین اذهب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ قال الحسین فی ارض کربلا، ہیہات من الذلہ صلوات۔ دعا ہے خالق و مالک اللہ تو عدت میڈا اس پاک مقام تے چل کے آونا اپنی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ پالنے والا خالق اللہ جتنے مومنین اس دنیا جہان تو انتقال کر گئے، بالخصوص حاضرین دے مرحومین دی مغفرت فرما۔ اس ادارے علمی نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ اس ادارے دے جتنے بھی مومنین اس دنیا جہان تو انتقال کر گئے، انہوں کو شفاعت جناب سیداتوں بہرمند فرما۔ ملت جعفریہ نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ عرض وطن پاکستان دی خود حفاظت فرما۔ کرونا جیسی موذی وبا دا خاتمہ فرما۔ پالنے والا خالق اللہ مراج عظام بالخصوص رہبر عظیم الشان سید علی خامنائی دی زندگی دراز فرما۔ اس ممبر اور پھوڑی دے حقیقی وارث حجت دوران دے ظہور دے وچ تاجیل فرما۔ جے کو اپنے امام دی آمد دی جتنی انتظار ہے وہ اپنی مرضی نال ایک صلوات پڑھ چھوڑے۔ ابتدا ہے اس خالق لم یزل دے بابرکت نام تو کہ جس نے توقت میں کو 14 جیسے ہادی اور رہبر عطا فرمائے۔ توجہ ہے سامعین محترم، میں نالی میں تھوڑا تھوڑا بلندے آسو مجلس دا ایک ماحول بن ویسی۔ او خالق لم یزل اپنی ہر مجلس دے وچ اللہ دی وحدانیت بیان کرنا ضروری سمجھدا کہ جس نے اپنی قدرت اور طاقت دے نال زمین جیسا بہترین فرش بچھایا۔ او خالق لم یزل مالک اللہ کہ جس نے بغیر ستون دے اتنا بڑا آسمان دا سایہ بنایا۔ او خالق لم یزل مالک اللہ کہ جس دے بارے دے وچ مولا متقیان، تشیع دا پہلا امام، اہل سنت دا چوتھا خلیفہ، ایک رات دے وچ 1000 رکعت نماز
یعنی 2000 طولانی سجدے ادا کرن دے باوجود بھی اللہ دی بارگاہ دے وچ خشوع و خضوع دے ہاتھ بلند کر کے آدھا بیٹھے میرا اللہ علی دی کلیل جئی عبادت قبول فرما۔ سامعین محترم، موالیان حیدر کرار، میری مجلس دے وچ آئے ہوئے حبیب ابن مظاہر دی سیرت تے عمل کرن والے سفید ریش بزرگان، میری مجلس دے وچ آئے ہوئے شہزادہ علی اکبر دی سیرت تے عمل کرن والے ملت دے عظیم جوانان، ساری مجالس دی وچ آمن والیاں جناب سیدہ دیاں عظیم کنیزان، میں تواڈے سامنے ایک چھوٹا جیاں طالب علم ہون دی حیثیت دے نال اپنے امام عالی مقام امام مظلوم کربلا دا ایک پورا خطبہ نہیں بلکہ خطبے دے وچوں ایک چھوٹا جیاں حصہ تلاوت کرن دی کوشش کیتی ہے، جن دے وچ امام مظلوم کربلا یزیدی فورس دی اکھ دے وچ اکھ پا کے آدھے کھڑن ہیہات من الذلہ، میں حسین سب کچھ تا قربان کرن واسطے تیار ہاں، لیکن غور نال سن گنو ہیہات من الذلہ، میں حسین ذلت کو اپنے گلے نہ لا سکتا۔ توجہ ہے سامعین محترم، یہ خطبہ کہیں لکھا ہے شہید مطہری اپنی کتاب حماس حسینی دے وچ او فرمیندن یا ہی 3 محرم دا دہاڑا یا ہی 10 محرم دا دہاڑا امام مظلوم کربلا نے انہاں دی اکھ دے وچ اکھ پا کے آدھے او یزیدی لشکر غور نال سن گنو الہ و ان دی ابن دی، اس یزید دے نا ہنجار بیٹے نے الہ و ان دی ابن دی قد رکز بین اسنتین، میں حسین دے سامنے 2 رستے رکھ دیتن بین سلت و ذلہ، میں حسین کو 2 رستہ دے درمیان تقسیم کرن دی کوشش کیتی ہے، ایک عزت دا رستائی ایک ذلت دا رستائی، وہی ہاتھ من الذلہ، او یزیدی گنڈے غور نال سن گنو میں حسین سب کچھ تا قربان کرن واسطے تیار ہاں، لیکن ذلت کو اپنے گلے نہ لا سکتا۔ زندہ آباد مرد آباد بے شمار، اللہم صلی علی محمد۔ بسم اللہ، خداوند متعال تو کو سلامت رکھے، وستے رہو ہاتھ آباد رامن۔ کون ہے حسین ابن علی کہ جس نے تیکو تمہیں کو عزت دا درس دیتا ہے، جس نے تیکو تمہیں کو غیرت دا درس دیتا ہے، جس نے تیکو تمہیں کو حمیت دا درس دیتا ہے؟ کون ہے حسین ابن علی؟ تیکو تمہیں کو عزت، شجاعت، غیرت، پاک دامنی، حمیت، حوصلہ رکھنا، ہر حال دے وچ میدان دے وچ حاضر رہنا اور ہر دور دی یزیدیت دے نال ٹکرا ورنا، اے ہے کربلا دے وچ حسین ابن علی دا درس۔ یا علی، خداوند متعال تو کو سلامت رکھے، وستے رہو آباد رہو۔ وقت چونکہ مختصر ہے میں مختصر کراں۔ امام مظلوم کربلا نے انہاں دے سامنے 4 چیزاں لکھی ہیں۔ شہید مطہری نے کتنی اچھی قلم چاہتی ہے، حماس حسینی کتاب میں بھی گزارش کرے سا ہر بندے دے گھر ہونی چاہیے کہ کس طریقے دال حسین ابن علی نے اللہ تعالیٰ دی توحید اور وحدانیت بچائی ہے۔ اے مدارس دے جلسے حمیت اور غیرت دے جلسے ہوندن، اے مدارس دے جلسے کوئی عام جلسے نہیں ہوندے، بلکہ اس مدارس دے جلسے دے اندر اگر کوئی بندہ آ گئی ہے تو شام کو گھر منج بیٹھے اگر وہ تبدیل نہیں تھیا تو حسین ابن علی دا کچھ نہیں لگتا۔ اے عزیزان ملت جعفریہ، اے برادران ملت جعفریہ، تیدی میری قوم کو تقسیم کرن دی کوشش کی جا رہی ہے۔ جتھے جتھے بھی مجالس پڑھ رہے ہیں یہ گزارش بار بار پیش کر رہے ہیں، تو تمہیں کو توحید تو دور کیتا جا رہے ہیں۔ دوسرا آزاداری سید الشہداء تو حقیقی معنی دے نال دور کیتا جا رہے ہیں کہ بس آ جاویں روگ ہنیں نعرے لا دے میں تے گھر ون کے سمپو میں نہیں ہے عزیزان ملت جعفریہ، اے او یونیورسٹی ہے کہ جس دے وچ تے کو تمہیں کو پتہ لگ سی دین محمد دے وچ حلال کیا ہے حرام کیا ہے۔
شہید متحری نے ایک جملہ لکھا ہے، اور فرمیندن کہ جس ٹائم بغیرت تخت اتے آ کے بیٹھے یزید اللہ اندے تو لعنت کرے، اس کمینے نے کیا کھائی؟ یہ کھائی کوئی وحی نازل نہیں تھی، توجہ تو سمیدے پاس رکھ سو، بڑی اوکھی تار جوڑی بیٹھا، بسم اللہ ایک صلوات پڑھ چھوڑو باواز بلند، آخری لفظ ایک بڑی بھی صلوات پڑھ چھوڑو باواز بلند۔ اللہم صلی اللہ جلے کمینہ تخت ہوتے ون بیٹھے، آخری لفظ قبلہ صاحب تشریف گھنا ہے، اے بغیرت آدائی نہ کوئی وحی نازل تھائیے، نہ کوئی رسول آئے، اے بنی ہاشم دا ڈھونگ ہے، تیدے مظلوم کربلا امام نے کربلا دی سرزمین دے ہوتے ون کے 71 جوان شہید کروا کے، بزرگ شہید کروا کے، انہ دی اکھ دے وچ اکھ پا کیا کہے، او یزید ملون تے یزیدی گنڈے غور نال سن گنو، میں حسین ابن علی اپنا سب کچھ تا قربان کرن واسطے تیار ہاں، لیکن ذلت کو اپنے گلے نہ ہلا سکتا، میں سب کچھ قربان کر دے سا، لیکن قیامت سج نکلن تک میرے نان محمد دین دے وچ حلال محمد حلال راسی، حرام محمد حرام راسی۔ اللہم صلی اللہ بسم اللہ خدا تو انہوں سلامت رکھے۔ آخری لفظ اس مکتب دا چھوٹا جیاں طالب علم ہوون دی حیثیت دنال، اے عزیزان ملت جعفری اپنے آپ کو مرجعیت دنال منسلک کر، اپنے آپ کو نظام ولایت فقیہ دنال منسلک کر، پاکستان دے اندر اپنے آپ کو مرکزیت دنال منسلک کر۔ آج تشیعد ہوتے حملے ہو رہے ہیں، مرجعیت ہوتے حملے ہو رہے ہیں۔ کون ہے مرجعیت؟ آخری لفظ او مرجعیت کہ جس نے تشیع نو بچائے، جیڑی تشیع دی بقا دی ضامن بنی ہے، ایک کو لفظ کہ جس ٹائم داعش نے حملہ کیتا نا عراق اور شام دے ہوتے تے آکھنے اساں حرمین کو ڈھوا دے سوں، کربلا کو ڈھوا دے سوں، اساں بی بی زینب سلام اللہ علیہ دے حرم کو شام دے وچ ڈھوا دے سوں۔ میری ملت تا جوان تے کو میں مرجعیت دی طاقت دساں، صرف صدا ایک مرجع آیت اللہ العظمہ سید علی سیستانی حفظہ اللہ اٹھن، کوئی لمبی تحریر نے لکھی، علماء موجودین، صرف ایک جملہ لکھنے، ایک کاغذ قلم دے ہوتے ایک تحریر لکھنے کہ او جیڑا جوان جیڑا طاقت رکھ دے، جیڑا شجاعت رکھ دے، جیڑا صحت رکھ دے، میں سید علی خامنائی فتوہ دینا داعش دے نال لڑنا واجب ہے۔ فیہی لکھ جوان باہر نکلے، لبیک یا حسین دی پٹی بن کے، لبیک یا زینب دی پٹی بن کے، لبیک یا سیستانی دا نعرہ لا کے اپنے آپ کو گھرہ تو باہر کھل کی آئین تے فرمایا نے سادے دادے حسین نے کل دین بچایا ہے، اسا جوان آج دین بچاون واسطے تیار۔ اے ہے مرجعیت دی طاقت عزیزان ملت جعفریہ۔ آج دی دنیا دے وچ بھی انٹرنیٹ نال سارے دوستان آگاہ ہوسن، آج دی دنیا دے وچ بھی آخری لفظ تے ایک پرسا عیسائیاں دی اس وقت دنیا تے سب تو زیادہ تعداد ہے، یہ میں ہے یا کوئی نہ، اس تو بعد مسلمانہ دا نمبر لگ دے، لیکن وقت بھی آج دے دور دے فرزند زہرا سید علی سیستانی حفظہ اللہ دے کولو ٹائم گن کے عیسائیاں دا سب تو وڈا سربراہ لیڈر عالم جس دا نام لکھنے پوپ فاتیکان ٹائم گھن کے او جیڑے مکان دے وچ سید علی سیستانی ٹوٹی پھٹی گلی نجف دے وچ اسا دیکھا ہے، تسیں کئی دیکھا ہے ہو سو جیڑے طلاب رہنے نو بھی ان چیز دی گواہی دے سن، ایک ٹوٹی پھٹی گلی دے وچ کرائے دے مکان دے ہوتے جیڑا علی دا سچا نوکر رہندے اون دے اگو آ کے زانویں ادب طے کر کے ڈٹھا اسی بھئی وہ شخصیت کون ہے جائے پوری دنیا کو ہلا کے رکھنا۔ زندہ آباد، مردہ آباد، بے شمار یا ایہو دین آوی دیکھو مرجعیت بچا رہی ہے، یہ دین کو بچائیں در حسین ابن علی۔
ای دین دی خاطر لٹیاں گئیاں نہیں علی دیاں شریف نوحاں تے دیاں بسم اللہ کر رہا بسم اللہ کر رہا بسم اللہ کر رہا ہی میں حق بن دے اے دین کی سوکھا بچے ہیں ای دین دی خاطر صرف بزرگ مارے گئے جوان ٹر گئے بچے مارے گئے نہیں دیکھ کتنا لجپال ہے حسین ابن علی ای اللہ دی وحدانیت کو بچاون دی خاطر دھیاں تے بھینی کوئی جنگل نار رولیندا ودا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ کر رہا بسم اللہ کر رہا بسم اللہ کر رہا کوئی سوکھا بچہ دین کل ہٹرائی نہیں مخدرات عصمت و طہارت کوئی نال گھنایا آئی اللہ تک وسدہ رکھے ادب دی ذاکری دا ایک لفظ دہ محرم دی دھلی دی گیر لفظ وقت سنیں دہ محرم دی دھلی دی گر جڑھلے کلہ بچ گئی اکبر دا بابا کہیں ویلے سجے دیکھیا وال کھبے دیکھیا حقل مار کے آکھیا اینا اینا بریر اینا اینا مسلم ابن عسجا او میں شاہ سوارو کن ٹر گئے ہو دام ہی دی رات ایک دفعہ آکھا کئی دفعہ جواب دیں دے آوے ہون دیکھو غریب کلہ بچ گئے بسم اللہ کر رہا چڑھے ایک ٹی پہ دی گیڑتے حقل مار کے آدھا کھڑے حل مننا سریں انصرنا ہے کوئی جڑا میں غریب دی مدد کرے جیڑا اگلا لفظ آکھنے یہ تک تو علماء و ذاکرین پڑھ دن اگلا لفظ ایندے تو ہی بہوں وقت ہے نگاہ پھر گئی یہ خیام والے پاسے تے ہوگا دے کیا دا کڑے ہے کوئی غازی تو بعد میری بھینی دے برتے بچاون آلا بسم اللہ بسم اللہ بسم اللہ علماء نے لفظ لکھے او فرمیندن یہ ہوگا ہر کہتا سنے لیکن جی میں 6 مہینے دے اصغر نے پینگے چھوڑے ہی میں کہیں نہیں سنا بسم اللہ کر رہا کئی علماء لکھ دیں صرف پینگے دے وچ تڑپا نہیں بلکہ اپنے آپ کو پینگے تو باہر گرا چھوڑا سے بس مگیندہ پیاں تیرا غریب امام خیمے دے باہر آ کھڑے ام رباب سین کہہ دیئے دکھری ٹھسی سیدہ دے گھر دے ویچ ہی میں چھوٹے جے بچے کو چاہی کھڑی ہے حقل مار کیا دیئے آئے میرا سرتاج حسین توڑے ہک گھٹ پانی دا مل ونجیا میرا اسگر تا بچ ونجیا ہک وینڈ کر چھوڑا علماء نے شہزادہ علی اصغر دی کوئی عجیب حالت لکھی ہے انہاں تشبیح دیتی ہے مچھلی دی حالت دے نالی تھاؤں تیرا پرسہ کرواما او فرمیدن جیلے مچھلی پانی تو باہر آوے نا مچھلی پانی تو بغیر زندہ نہیں رہ سکتی مچھلی دی زندگی پانی دے نال جڑی ہوئی ہے او فرمیدن جیلے مچھلی پانی تو باہر آوے نا انہی اترائے حالتہ بن دیا پہلی حالت مچھلی تڑپنا شروع کریں دیئے دوجی حالت جیلے اے طاقتی مک بنجے مچھلی کہیں ویلے سجے کروٹ بدل دیئے وقت کھبے کروٹ بدل دیئے او جیڑا چپ کر کے سندہ بیٹھے جیلے اے حالتی مک بنجے نا وال مچھلی لب کھلیں دیئے بسم اللہ کر رہا یا بند کریں دیئے اصغر دیئے ترائے نہیں 4 حالتہ بڑی ہیں 7ویں دا پانی بند تھی 8ویں آلے دیاڑے اصغر پینگے تڑپڑا شروع کیتے اور رومن والا جنلے 8ویں دا دیہ مک گئی ہے 9ویں دا دیہ چڑھ گئی ہے اصغر دی دوسری حالت بن گئی ہے کیڑی کہیں ویلے پینگے دے اندر سجے کروٹ بدلیا ول کھبے بسم اللہ بسم اللہ بسم اللہ کر رہا اے دوسری حالت ہے لیا قرآن میرے سر تے رکھ دیلے تریجی حالت بنی ہے او دامی دا دہاڑا ہے کیڑی کہیں ویلے لب کھلیں دا ول بند کریں دا علماء فرمائن مچھلی دی اترائے حالت آئین لیکن اصغر دی چوتھی حالت بن گئے کیا سرچہ میں دیلے کربلا دا غریب امام چاہ کے گھن آئے آدھے او بغیر تو ہی گھٹ پانی دا دیو اصغر دی چوتھی حالت بن گئے کیڑی لب کھلیں دا ہاتھ بند نہیں تھی دا بسم اللہ جی کر رہا بسم اللہ جی کر رہا علماء فرمائن چوتھی حالت بن گئی ہے لب کھولیا تا کھل دانا بند کریا تا بند جی کر رہا آخری لفظ ابن سعد کمینہ حقل مار کے دے حرملہ جلدی کر میں جیتی ہوئی جنگ ہر دا پیاں او دیکھ میری فوج باغی پہ تھی دیئے کیوں فوج ہک بے کوادی منگ دتا ہک گھٹ پانی ہے تو دے دریاواں دیاں ندیاں پیاں وہاں دیاں جی کر رہا بسم اللہ اے کمینہ حقل مار کے دے اکتا کلام الحسین جلدی کر میں جیتی ہوئی جنگ ہر دا پیاں
پیرو سنگا رضوان جعفری دی پنی ہوئی کھراتے سر چاویں میں ادب دی ذاکری دے وچی میں پڑھدا رہنا حرملہ کمینے پہلا جام بھرے جو اصغر کو پلاواں میں پڑھا جام زمین تے بیٹا گئے دوجھا جام بھرا سی نہیں پیوا سنگا زمین تے بیٹا گئے تیلے تریجھا جام زمین تے ڈٹھے ابن سعد دا موڈا ہلا کیا دے بغیرت اتنا وڈا تیر انداز ہے تیرا نشانہ نہیں لگدا سرچا میں آدھے اللہ تیرے تلانت کرے میں کو بالا نالا لڑایا وے میری کانڈ دے پچھو والا تیلے میں تیر چھکے نا اللہ جانے کوئی بائے یا بھیڑے او سامنے دیکھ کائنات دا لڑ چو دے آدھیے جھال جھال مار او میں دے بولی جی آدھیے جھال جھال مار جی کر رہا بسم اللہ چلو تیری محبت دیکھ کے آخری لفظ اے کربلا دا واحد شہید ہے تے تو کومہن دے بعد ہی کوہندے رہن پچھو میرے کو کدا ہو گئی ہے شام غریباں لٹیاں گئی ہیں چادراں لٹے گئے خیمے انہا کمینہ 71 سر نوکے نیزہ تے سوار کیتے حرملہ ملون کہیں ویلے سجے بھجدہ آئی ول کھبے ابن سعد دے او بغیرت ہون کی شبت لفظ دیں آدھے ساراں دے سار مل گئے لیکن جے کو مائے مارا ہوں دا سار نہیں لبدا کی میں برداشت کرے سیار سار چاہمیں آدھے جے کو مائے مارا ہوں دا سار نہیں لبدا ایک سپاہی اکاں ود کیا دے میں دکھے حسین خیمہ دے پچھو دفنیندہ بیٹھا انہا کمینہ 100 گھوڑے سواروں کو حکم دیتے انہا دے ہاتھ دے وچ نیزے آئیں دعا کر شلاسگر بچ پوے اے نیزے زمین دے وچ مریں دے آنین ہی کمینے آ کے نیزہ مارے اصغر دا دھڑ بلاند تھی ہے ایڈو ماں دروازے تیرے دی کھڑی آئی آدھی آئی شرم کرو او میں دا بولی